بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ لو جی، ایمپوریم مال آئے آں لاہور۔ تے کی ناں اے، ایتھے اگے نا اک اعلان ہو رہیا سی انگریزی دے وچ کہ کوئی بندہ وی اپنا ماسک نہ لائے۔ تے بندہ پچھے، ایتھے جیہڑے نیں نا 100% لوک، جیہڑی عوام آئے نیں، ایہہ 100% دی جیہڑی ماں بولی اے اوہ پنجابی اے، تے جے ابا بولی آکھو تے اوہ اردو اے۔ تے جے غلامو تسی پنجابی چ نہیں اعلان کر سکدے تے اردو چ کر دیو، تاکہ عوام جیہڑی اوہ کم از کم اپنی زبان چ تے اعلان کرو۔ فیر ایہہ وے کہ جنے ایتھے برانڈ نیں، اوہ سارے جیہڑے برانڈ نیں، اوہناں دے جیہڑے ٹائٹل نیں، اوہ انگریزی چ لکھے نیں۔ یعنی لاہور دی اک مارکیٹ چ تسی کھلوتے ہو، جتھے تہانوں اردو وی نہیں لبھنی، پنجابی دی گل دور اے۔ اگے 21 فروری آ رہیا اے، ماں بولی دیہاڑ، تے سانوں پتہ نہیں مہینہ، پنجابی مہینہ کیہڑا ہونا، بہرحال جو وی اے، 21 فروری نوں کی ہویا سی؟ 21 فروری نوں حکومت پاکستان نے 1951 دے وچ بنگالی منڈے سن، اوہناں نوں گولیاں ماریاں ہن پاکستانی پولیس نے۔ اوہ آہندے ہن، "سانوں بنگالی دا حق دیو۔" ایہناں نے نہیں سی دتا۔ ہالے اوہ سچے سن۔ ایہہ جیہڑے اردو مافیا بیٹھا سی، انگریز دے غلام بیٹھے ہن یونائیٹڈ پاکستان دے اتے، ایہناں نے 21 فروری نوں اوہناں نوں حق نہیں دتا بنگالیاں نوں۔ 1951 چ گولیاں ماریاں، فیر 1955 چ اوہناں نے اپنی زبان دا حق منا لیا، لیکن اوہ نفرت دی دیوار ایسی کھڑی ہو گئی کہ آخرکار بنگلہ دیش علیحدہ ہویا 1971 دے وچ۔ اج وی جیہڑا پاکستان دے اتے مسلط اے انگلش دا غلام، انگلش مافیا، فیر اتر پردیشی مافیا، جیہڑا آہندا نہ اردو نوں حق، نہ پنجابی نوں حق دینا، نہ سندھی نوں، نہ بلوچی نوں، نہ پشتو نوں۔ ایہناں نوں ساڈیاں زباناں توں، ایہناں نوں آہندے نیں خطرہ اے، یعنی اسلام نوں پنجابی توں خطرہ اے، اسلام نوں انگلش توں نہیں خطرہ۔ اسلام تے پاکستان نوں پنجابی توں خطرہ اے، اسلام تے پاکستان نوں انگریزی یا اردو چوں نہیں خطرہ۔ انج دے ایہناں نے برین واشنگ ساڈے پنجابیاں دی کیتی اے۔ تے 21 فروری آ گیا، ماں بولی دیہاڑ آ گیا، تے فیس بک نے فیر مینوں بلاک کیتا اے۔ تے سانوں بولن دا وی حق نہیں اے۔ اک تے ساڈی زبان ختم کیتی اے، پڑھن لکھن دی اجازت کوئی نہیں، فیر انگریز دیاں ویب سائٹاں اسی استعمال کر رہے ہاں تے اسی اپنے حق گل وی بیان کریے تے سانوں جنیاں مرضی مسلماناں نوں، پاکستان نوں، اسلام نوں گالاں کڈھو، اوہ ہندو نیں نا، اوہ گالاں کڈھدے نیں، تے جے اسی جواب دئیے تے سانوں کر دیندے نیں بلاک۔ تے ایہدا حل وی ایہہ وے کہ تسی چین آر مسلمان اک اپنا میڈیا بنان، جنج ترکی نے اک واٹس ایپ بنایا اے، لیکن اوہ ساری اسلامک ورلڈ اے، لما کم اے، ہو انشاءاللہ جانا اے۔ فی الحال اسی اوہناں نوں اپنا ڈیٹا دے رہے ہاں۔ لیکن ایہہ گل اے، 21 فروری نوں ماں بولی دیہاڑ آ رہیا، اللہ کرے ساڈے پنجاب چ پنجابی نکلن تے ساڈے پنجاب دے وچ پنجابی ماں بولی نافذ ہوئے، اور ایہہ اج نہ ہوئی تے کل ہوئے گی انشاءاللہ۔ ایہہ پنجاب دا مقدر اے، کوئی روک نہیں سکدا۔ غلامی اے، تھوڑے عرصہ ہور چلے گی، ہور توہین اسی برداشت کراں گے، ہور ذلت برداشت کراں گے، لیکن آخرکار سانوں اپنی عزت ملے گی، اپنی ماں بولی ملے گی، سانوں تعلیم دا حق ملے گا، ساڈی قوم ودھے گی، پھلے گی، ترقی کرے گی، ایہناں چ احساسِ کمتری ختم ہوئے گا۔ اسی دنیا دے رہنما بناں گے۔ ساڈے چ کوالٹی ہے وے، اسی دنیا دی رہنمائی کرن دی ساڈے چ کوالٹی ہے اور اسی کراں گے، پر سانوں غلامی اور احساسِ کمتری چوں نکلنا پینا اے اور سارا علم اپنیاں زباناں چ حاصل کرنا پینا اے۔ ٹھیک اے، ماں بولی دیہاڑ دا ایہی پیغام اے۔ اللہ کرے ساڈے پنجاب تے، پاکستان تے، مسلم امہ تے اور اللہ سارے انساناں تے رحم فرمائے۔ ٹھیک اے، السلام علیکم۔